میری بھی حاضری ہو جائے. میں پہلی دفعہ جدوں دی محفل چلی ہے پہلی دفعہ حاضر ہویا مائک تے گاجی کا کو سبحان اللہ. گاجی کا کو پیار نال آکھو میری سرکار نے چھوڑ فریاد پیران دے پیرا تے میں آکھ سبحان ایک نو تیرے دیا مینوں ہور نہ کوئی اللہ دی ذاتی قسم ہے تیرے دیا مینوں ہور نہ کوئی تے میں جیاں رکھ دے نو ہور نہ کدے اے میرے بدیاں والے اتے گھر تو تھکنا اے میں نو اے بچے اے گناہ نہ ہوندے کامل باہو دس تسی بچے دیو اے نو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، محافظ ختم نبوت، محافظ مسلک حق اہل سنت و جماعت، شہنشاہ خطابت کی دنیا کے اندر ایک عظیم نام، خطیب پاکستان، فصیح اللسان، خطیب دل وزیر، جناب محترم حضرت علامہ قاری محمد عبدالحمید چشتی گولروی صاحب، خطیب اعظم سیالکوٹ، نام سے متوجہ ہوں. آپ اپنے موعظ حسنہ سے ہمارے قلوب و ذہان کو منور فرماتے ہیں. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری. سبحان اللہ ماشاءاللہ جی. الحمدللہ الذی وحدہ والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ وصحابہ وازواجہ واولاد رسولہ وذریاتہ واولیاء امتہ وعلماء اہل سنتہ اجمعین. اما بعد بسم اللہ الرحمن الرحیم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله العظيم. ایک دفعہ صلاة والسلام على الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحبه يا سيدي يا جد الحسن والحسين بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسن جميع خصاله صلوا عليه وآله. حب نبی ہے مہر علی، مہر علی ہے حب نبی. لحظہ لحمی جسم کا جسمی فرق نہیں مابین بیا. گنج بخش فیض عالم مظہر نور خدا ناقصارا پیر کامل رہنما اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید. حمد و صلاح کے بعد تاجدار اوجم فخر بنی آدم مالک الخطب رسول احمد مجتبہ حضرت سرور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارکہ حدیعت السلام عاجزانہ غریبانہ مسکینانہ پیش کرنے کے بعد صاحب صدر فاضل جلیل عالمین دین سرمایہ اہل سنت صاحبزادہ والا شاہ حضرت علامہ صاحبزادہ محمد خلیل الرحمن صاحب رضوی قادری دامت برکاتہ العالیہ، خطیب پاکستان قائد شیبیان حضرت علامہ قاری وقاص احمد سلطانی صاحب، فاضل جلیل حضرت مولانا علامہ محمد جاوید صاحب، فاضل جلیل عالم نبیل سرمایہ سنت علامہ محمد عمران چشتی صاحب، دیگر علماء کرام، سناخان شہید صاحب، نقیب محفل، حاضرین و سامعین، السلام علیکم.
اج دی خوبصورت محفل پاک تواڈے اس علاقے دی جامع مسجد دے اندر انعقاد پذیر ہے، جس کے اندر میں تسی سب حاضر ہاں۔ او بچیو چپ کرو، اے جتنے اچھے بچے بیٹھے نے اٹھ کے کھڑے ہوئے ایک دفعہ، سارے اچھے بچے اٹھ کے کھڑے ہوئے، چلو سارے بچے ہلو اٹھو تمہیں، چلو تمہیں سیانے بندے اگے ہو جاؤ، چلو شور کرنا تو گھر چلے جاؤ، گلا کرنی تو گھر چلے جاؤ، بیٹھنا تو یہ دھیان میں کر، تیرے نال خاموش ہو کے بیٹھ، اچھے بچے بنو، گندے بچے نہیں بننا، سرکار کا ذکر ہو رہا بس تقریر سنو، اپنی گلا کرنی تو گھر چلے جاؤ۔ اچھا حضرات گرامی، اچھا شروع ہو گیا بس حضرات، قرآن پاک جو چند سارے کلمات کی بات تلاوت کرنے کا شرف حاصل کیتا ہے، اس کے ضمن کے اندر گفتگو کرنی ہے۔ علماء کرام تشریف فرما نے کہ سب میرے تو افضل نے، میں نہ دے قدمہ نال جڑی جُتی ہے نا، اس جُتی نہ لگن والی جڑی مٹی ہے وہ دی برابری بھی نہیں کر سکتا۔ اللہ منو تانوں علماء حق دیاں شفقت حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ اسی اہل سنت ہاں، اسی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے میلاد شریف منان دے بھی قائل ہاں تے حضور دی معراج منان دے بھی قائل ہاں۔ میلاد دے ثبوت بھی منانا، خوشیاں کرنیاں ایک قرآن میں جو ثابت نے، تے معراج دا ذکر کرنا بھی قرآن میں جو ثابت ہے۔ بعض لوگ نبی کریم دے جشن میلاد دے بھی مخالف نہیں تے جشن معراج دے بھی مخالف، بلکہ معراج شریف دے متعلق بعض علماء نے یہ گل کہندے نے کہ سنی جویں حضور دا معراج بیان کرتے ہیں، انج حضور نو معراج ہوئی نہیں۔ میں کہ تسی دسو کہ انج ہوئی ہے؟ انہیں معراج ضرور ہوئی ہے پر جاگدیا نہیں، جسمانی نہیں، یہ خوابی معراج ہے۔ میں کہ قرآن پاک کے اندر اللہ تعالیٰ نے اس مقام تے خواب کی تے گل کیتی ہوئی نہیں۔ جتنے خواب آئی سی اوہ سورہ یوسف کوکبوں و شمس والقمر رائتہم لی ساجدین، جتنے خواب ہے اوتے خواب ہے، جتنے معراج ہے اوتے معراج ہے۔ خواب دا ذکر ہی نہیں اس مقام تے، اندر نہیں اس طرح نہیں جس طرح تسی بیان کرتے میں انج نہیں۔ معراج ضرور ہوئی ہے پر ستیا نبی کریم ستے سن، ستیا خواب آیا، خواب وچ نہ جبریل نو ویکھیا، خواب وچ نہ جگایا ہے، سرکار نے ڈکیا ہے، خواب وچ سرکار اٹھنے کی تیاری کی ہے، خواب وچ سرکار ویکھیا کہ میں باہر نکلیا کہ سواری ہے، اگے ملائکہ استقبال کیتا ہے، خواب وچ سرکار سواری تے بیٹھے، خواب وچ مسجد حرام تو سواری سرکار نے ویکھی چلی، خواب وچ مسجد حرام جو چلی اقصی پہنچی، مسجد حرام جو چلی اقصی پہنچی، اور خواب وچ نبی کریم نے تمام نبیوں کو جماعت کرائی، تے خواب وچ نبی کریم نے سارے نبیوں دا خطاب سنیا ہے، تے خواب وچ نبی نے صدارتی خطبہ دیتا ہے۔ میں کہا مولوی جی اگلی خواب بعد چ بیان کریا جائے، لمبی تے بڑی ہے، آندا ہو تو میں کہا یہ دسو تے نبی ہے کنے سن جنہ تقریر کیتی ہے؟ آندا سارے نبی ہوتے سن۔ میں کہا گنتی؟ آندا 1,40,000 کم و بیش نبی تے ہے سن۔ میں کہا اچھا سارے نبیاں خطاب کیتا ہے؟ آندا ہاں
میں کہا کنے کنے منٹ خطاب کیتا ہونا ہے؟ آندا یہ نہیں پتا. میں کہا چلو ایک ایک منٹ لا لئیے. ایک ایک منٹ لا لئیے تو 1,24,000 منٹ دے بن گئے نا. تو میں کہا ایڈی لمبی تے رات نہیں سی جنہیں تساں منٹ بعد چھڑے نہیں. ایڈی لمبی تے رات نہیں سی جنہیں تساں منٹ بعد چھڑے نہیں. میں کہا مولوی جی خواب دی گل نہیں. آندا نہیں نہیں خواب دی. میں کہا چلو 1,24,000 نبیاں خطاب کیتا, حضور نے 87 خطبہ دیتا. پھر آندا پھر سرکار آسمانی معراج دوران خواب دیکھیا کہ پہلا دوسرا تیسرا چوتھے پنجویں چھویں ستیں اسمان لامکان دیا بلندیاں دھو کے واپس آئے. صبح اٹھ کے نبی کریم نے بیان کیتا کہ معراج دی دھوپ پہ گئی. میں کہا مولوی جی وچ نماز دی گل کوئی نہیں. کیا بات ہے چشتی صاحب, کہ نماز کدھر آئی ہے؟ آندا بھی معراج دی رات نو. میں کہا مولوی جی معراج دی رات نو تسی آندے حضور ستے سن تے ستیاں خواب وچ نماز لبھی. آندا ظاہر ہے ستیاں خواب وچ معراج ہوئی ہے تے خواب وچ نماز لبنی سی. تے میں کہ جدوں خواب وچ جو لبھی ہے تسی جاگدیاں کیوں پڑھدے ہو؟ تسی بھی ستیاں ہی پڑھو. تے آندا تسی, میں کہ جاگدیاں. آندا کیوں؟ میں کہ ساڈا ایمان ہے نبی جاگدیاں گیا بھی ہے تے نمازاں دا تحفہ لے کے آیا بھی ہے. تہاڈا نظریہ نبی ستیاں خواب وچ گیا ہے تے تسی ستیاں پڑھو. میں کہ مولوی جی نمازاں ویسے آئیاں کنیاں سن؟ آندا 5. میں کہ نہیں یہ تے رہ گئیاں 5, آئیاں کنیاں نے؟ آندا 50. میں کہ کٹھیاں کیویں نے؟ آندا وہ نبی علیہ السلام نے خواب وچ ویکھیا ہے اصل چ موسیٰ علیہ السلام چھٹے آسمان تے سن. میں کہ موسیٰ پہنچ گیا ہے. سبحان اللہ. موسیٰ چھٹے آسمان تے پہنچ گیا ہے تے جدا تو کلمہ پڑھنا ہے. سبحان اللہ. موسیٰ کوئی امام الانبیاء تے نہیں, خاتم الانبیاء تے نہیں, سرداری انبیاء تے نہیں. موسیٰ معراج دی رات دا ایک مقتدی ہے جدے مقتدی دا اے مقام ہے او دے امام دا. کیا بات ہے. ہمیں موسیٰ علیہ السلام نے عرض کی تھی کہ تہاڈی امت نے انہاں نمازاں نہیں پڑھنیاں. حضور نے خواب وچ بار بار عرضاں کیتیاں. میں کہ چلو خواب چ ہی ہو گئیاں. کنیاں عرضاں دا 9 دفعہ. میں کہ پھر آندا 5 رہ گئیاں. تو میں کہ مولوی جی تسی تے آندے ہو وسیلہ حرام ہے, تسی 5 کیوں پڑھدے ہو؟ سبحان اللہ. تسی پوریاں 50 پڑھیا کرو. تے آندا تسی, میں کہ 5. آندا کیوں؟ میں کہ وسیلے والے. سبحان اللہ. ہیں اسی کہڑے ہاں؟ وسیلے والے ہیں. اللہ اکبر. ملا ملوانے آندے نے کہ خواب آئی ہے. اللہ تعالیٰ نے قرآن پاک کے اندر جتھے نبی نو خواب آئی ہے اوتھے خواب بیان کیتی ہے, جتھے نبی نو معراج کرائی ہے اللہ نے اوتھے معراج بیان فرمائی ہے. قرآن کریم اللہ دا قرآن پڑھن لگا کہ دبا محبت اللہ خدا سبحان رب کائنات نے قرآن کریم میں اعلان فرمایا. اللہ فرماتا ہے سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر. اللہ دا قرآن اعلان کر رہا ہے سبحان الذی, پاک ہے وہ ذات جس نے سیر کرائی اپنے خاص الخاص بندہ کو جو لے گیا رات کے مختصر حصہ میں. سون کا بہت اچھا ہے, تھوڑا دن کا شور کٹ جائے نا ٹھیک ٹھاک تھوڑے انہوں نے بھی نال مارو. اسی بھی بہت اچھے کچھ نہیں ہونے لگا اپنے ہی بھی. سبحان اللہ. سارے جناب باقی خیر ہے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری. ویسے ساؤنڈ والا بندہ جویں اے بادشاہ نہیں, انج ہر ساؤنڈ والے بندے نو بادشاہ ہونا چاہیے. وہ دوجا کہ ذکر رسول کی محفل میں ایسے لوگ کثرت نال ہونے چاہیے نے, تے ویسے ہی حضور دے غلام بادشاہ نظر آنے چاہیے. آپ بچے نہیں چپے کر دیں بس.
इन्हों का अब्बा वैसे मसीते नहीं ले आए, वो आया होंगे तो इन्हें चुप करके बहना सी है। तो बेटा तुम चुप करके बहो, नहीं तो अपने अब्बू को टुर जाओ, घर टुर जाओ, खामोश हो जाओ। हजरत गिरामी तवज्जो, अल्लाह का कुरान ऐलान कर रहा है, पाक है वो ज़ात जिसने सैर कराई अपने खासुल खास बंदा को, जो ले गया रात के मुख्तसर हिस्सा में मस्जिद हराम से मस्जिद अक्सा की तरफ। अल्लाह दी बारकना हौलहु लिनुरियहु मिन आयातिना। अल्लाह कहता सी अपने खास बंदे नूं उस मस्जिद वल लेके गया जिहदे इर्द गिर्द साडियां निशानियां ते साडियां बरकतां ने। कायनात वालियो जरा तवज्जो दिया जे बड़ी काबिल गौर। अल्लाह दा उस मस्जिद वल लेके गया, अंदर दी गल नहीं कीती, इर्द गिर्द नेड़े तेड़े दाएं बाएं दक्षिण पहाड़ चढ़दे लेंदे। अल्लाह ने मस्जिद दी पहाड़ दी गल कीती है। मुफस्सिरीन ने कराम ने लिखिया है ओथे की है, ओथे नबियां दे वलियां दियां कब्रां ने। रब उन्हां कब्रां नूं अपनियां निशानियां आखिया ते जिथे नबियां दे वलियां दियां कब्रां होण ओथे अल्लाह दियां बरकतां दा नज़ूल होंदा। असी नबियां दे वलियां दियां कब्रां ते एवें नहीं जांदे, असी तां पे जांदे हां अल्लाह ने अपने महबूब नूं उस मसीत वाल खड़िया जिहदे नाल नबियां ते वलियां दियां कब्रां ने। अल्लाह ने उन्होंने अपनी निशानियां करा दिता है। एक होर मुकाम निशानियां दा अल्लाह दा कुरान ऐलान कर रहा है, इन्न सफा वल मरवा मिन शाइरिल्लाह। अल्लाह ने सफा ते मरवा पहाड़ मेरियां निशानियां ने। कायनात वालियो अल्लाह फरमा रहा है सफा पहाड़ भी मेरी निशानी है, मरवा पहाड़ भी मेरी निशानी है। ए मौला तेरियां निशानियां किवें हो गईयां? फरमाया कि नबी दी बीवी, एक नबी दी मां, उन्हें दौड़ा लाइया ने सानू उहदे दौड़न वाली जगह ते ओदी अदा बड़ी पसंद आई है। असें इस जगह नूं अपनी निशानियां करार दे दिता है। तीसरा मुकाम अल्लाह फरमाता है मिन मकामे इब्राहीम मुसल्ला। गोडे थले करो सारे बंदे, दूसरा मुख बैठो, चौंकी लगाओ, उच्ची बोलो सुभान अल्लाह। जेड़ी तकरीर तुहानू प्यार नाल सुनानी सी वो मुक गई। जेड़ा बंदा हुण ना बोलिया मैं तकरीर छड्ड के कोल आ जाना, उन्होंने मैं खड़ा करना है, उहदे कोल दुआ कनूत भी सुननी, नमाज़ जनाजा भी पूरा सुनना। अपना काम खराब ना करे। मैं बिल्कुल नहीं वेखना छोटा बड़ा, क्योंकि दीन का चौकीदार मैं हां। चौकीदार का हक बनता है हर बूहे नूं हाथ ला के वेखे खुला या बंद है। दीन के चौकीदार का हक बनता है हर मोमन नूं पूछे अब्बे दी मैयत अगे रख के इनकी टुर जाना ही दुआ भी मंगनी है, इसलिए मेरा हक है। ते मेरे नाल खाली सुभान अल्लाह दे अकीदत इजहार करके उच्ची बोल मैं कुरान पढ़ रही हूं। कायनात वालियो सुनो जरा मेरे मुस्तफा दा फरमान। कुरान दे हवाला दे नाल मेरे करीम नबी ने फरमाया सहाबा दे इज्तिमा च सहाबा अल्लाह फरमांदा है जिदो ईमान वालियां दे कोल मेरा कुरान पढ़िया जांदा है, ईमान वालियां दे ईमानां च इजाफा हो जांदा है। हुण कायनात वालियो सहाबा ने सवाल कर दिता, ए सोनिया कुरान पढ़ सुन के ईमानां च इजाफा किवें होंदा है? मेरे करीम नबी ने फरमाया ए सहाबा जिथों दा कुरान है उथों दी रूह है। जिदा मोमिन कुरान पढ़दे ने ओदा रूहां भी सुनदियां ने, ते जिदा रूहां कुरान सुनदियां ने फिर रूहां बोलदियां ने, अपने रब नाल गल्लां
صاحب نے یہ سارے سیالکوٹ ٹاؤن کے ٹھیکیدار نے انہوں کی رہائش کے رستے میں سی میرے لیے بڑی سونی دعوت کی تو مچھی انہیں مجھے کھوائی ہے وہ میں کھا بیٹھا زیادہ مزیدار بڑی سی ان پانی کی پیاس بھی لگتی رہنی ہے پر میں رکنا پھر بھی کوئی نہیں کی پتہ ہے زندگی کی کدلے آخری تقریب نہ ہو دن چڑھن دا پتہ ہے کسے کو فرشتے تے کہن جڑی زندگی دی آخری تقریب کیتی سو تیرے نبی دی محبت چ زور بڑا آیا سبحان اللہ پتہ کوئی نہیں تساں بھی گھر جانا ہے کہ نہیں جانا سبحان اللہ اونچی کہہ سبحان اللہ مطلب تسی اس خیال وچ نہ مولوی ہی مرنا ہے اساں نہیں مرنا تساں بھی مرنا ہے حضرات گرامی توجہ ہوئے عقیدہ کا اظہار کرو بڑی مہربانی سماعت کرو اے قرآن جڑا کائنات والے ہو اے نال پیار پا لو اے مرن تو بعد قبر چ بھی فائدہ حشر چ بھی فائدہ زندگی چ بھی فائدہ دے گا تے سنو اللہ دا قرآن اللہ اعلان فرما رہا ہے من مقام ابراہیم مصلی اللہ نے اس جگہ نو چاہے نماز بنا لو اے مولا کیوں فرمایا اے میرے ابراہیم دے ایتھے پیراں دے نشان دے حضرات 20-25 فٹ دور خانہ کعبہ ہے کوئی زیادہ دور نہیں قربت ہی بڑی ہے 20-25 فٹ کا فاصلہ ہے اے خانہ کعبہ شریف اے مقام ابراہیم اللہ کعبہ قریب ہے افضل کعبہ کے مقام ابراہیم فرمایا افضل دے کعبہ ہی ہے مولا پھر کعبے کی گل کر فرمایا اے مولا کعبے کی گل کی تے سارے من لے پر میں انہوں من لے جن میرے یار ابراہیم دی نشانی نو من لینا اللہ دے ولی جڑے نے اللہ دے ولی جڑے نے کائنات والے توجہ دیا گئے اللہ دے ولی جڑے نے جتھے بہ جان او جگہ بھی اللہ دی نشانیاں جتھے ڈیرے جان او جگہ بھی اللہ دی نشانیاں جتھے کائنات والے اللہ دے ولی چلن او جگہ بھی اللہ دی نشانیاں تے جتھے دنیا دا جان دے بعد آرام کرن او قبراں اللہ دیا نشانیاں نے اسی نبیاں ولیاں دیا قبراں تے تا جانے ہاں کہ رب دیا برکتاں دا نزول ہو رہا ہے تے جے ایک برکت دا چھٹا ساڈے تے پے جائے تے ساڈیاں زندگیاں دا مول پے جائے گا کائنات والو اللہ نے قرآن وچ فرما دتا ہے اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى اسی یار مراد دے مختصر حصے دے اندر اپنے خاص بندے نو رات دے مختصر حصے دے اندر سیر کرائی مسجد حرام تو مسجد اقصی دے اندر اس آیت مبارکہ دے اندر رب العالمین نے آسمانی سیر کا ذکر نہیں کیتا اے مولا کیوں فرمایا اس واسطے جنوں زمین دی سیر دی سمجھ آ جائے گی ادھر آسمان دی سیر دی آپ ہی سمجھ آ جائے اللہ نے کس طرح کروایا ایک آرڈر کی دیتا ہے فرمایا جبریل جی رب جلیل فرمایا آسمان سجان دا حکم دے حورا نے غلمان کہا پوشاکا بدلو جبریل جنت دے سارے دروازے کھول دے جہنم دے دروازے بند کرا دے جبریل میری رحمت دے 360 دروازے نے سارے کھول دے جڑا جڑا چاہتا میں انہاں دروازے جو میں رحمت لبے ذرا اونچی آ کے سبحان اللہ حضرات انتظامات آرڈر دے دیتا جبریل نے اگی آرڈر چلایا انتظامات کروا لے اللہ فرمایا جبریل انتظامات یا اللہ مکمل ہے پر مولا جی نے انتظام کروایا نہیں حکمت کی وجہ کی فرمایا جبریل آج جو خلوتاں تے جلوتاں والا
جڑا میرا محبوب دا گزرے سبحان اللہ وہ یاداں تازیاں کرن دا اج پھر ویلا آ گیا ہے اج یادی جان الملاقات جا ذرا 70,000 براتی لے جا جنت چ براق لے جا میرے محبوب نو دلہا بنا کے لے گیا درود و سلام دے نغمات گا کے لے گیا جبریل نے براتی توڑے تے آپ جنت وچ آیا کائنات لیو اگے براق کوئی دائیں کوئی بائیں جا رہی ہے خوشیاں کر رہے ہیں ایک براق ایک کوڑے وچ غم زدہ ہے کمزور معلوم ہو رہی ہے جبریل قریب ہو گیا میں اوے براقا اج کی ماجرا ہے سارے براق جشن منا رہے ہیں خوشیاں منا رہے ہیں تو غم زدہ پہ لگنا ہے کی ماجرا تینوں خبر نہیں اج ایک براق تو مصطفیٰ دی سواری واسطے لجایا جانا ہے کی ماجرا ہے اب براق میں ایک کوئی تے غم کھائی جا رہی ہے کہ میری ایڈی قسمت کتھوں کہ میں مصطفیٰ دی سواری واسطے پسند کیتا جاواں میری ایڈی قسمت کتھوں کہ حضور دی سواری واسطے میرا بلاوا آ جائے کائنات لیو او براق میں اسے لئی غم زداواں میری ایڈی قسمت کتھوں نہ حسن ہے نہ جوانی ہے نہ چال ہے نہ رفتار ہے نہ ادا ہے عاشقاں دے سلطان العارفین حضرت سلطان باہو رحمۃ الرحمان آپ نے بڑے کمال دی عکاسی کی دی ہے آپ فرماتے ہیں اے میں کو جی اے میرا دل بڑی سونا اے میں کو جی اے میرا دل بڑی سونا اے میں کی کمی اسنو اے پاما جدن دا سنیا محبوب نو معراج کرائی جانی ہے تے ایک سواری اتھر لجائی جانی ہے سبحان اللہ اس دن دا میں اس کام میں چاہ کہ میری ایڈی قسمت کی تھو ہے ایک غلط ابو ایوب انصاری بھی آکھی سبحان اللہ ایک غلط بلال نے بھی مارا کھاندے آکھی سی منو کنے خرید رہے ہے ہائے حضرات پورا آگے نے جو اپنی پوزیشن واضح کی تھی تو جبریل نے کی تھی مولا اے پورا تیرے نبی نے فراق میں جگہ مزدائے رب کریم نے فرمایا اے جبریل جڑا یار دے فراق میں چلو میں سانو کوئی بڑا چنگا لگدا ہے
جاوے کہ اس ٹائم کوئی نہیں بندہ ایک تسی بیٹھے ہو تے حضور دی محبت وچ سرکار دی محبت وچ جی میں تسی ہن بولے ہو نا تواڈے بولن نال علامہ وقاص صاحب دا غصہ ختم ہو ایک دفعہ پھر بولو ذرا سبحان اللہ حضرات گرامی ذرا توجہ دیا جائے بڑی مہربانی اللہ اکبر کبیرہ برا کرو یا دے رب کائنات نے فرمایا سانو یہ بڑا چنگا لگدا ہے جڑا یار دے فراق وچ روے سانو بڑا چنگا لگدا ہے او جے برا کرو یا رون دا بول پیا نبی دی سواری لئی پسند کر لیا گیا تے جے کالے رنگ دا او بلال رویا جدے پیراں دیاں بیاں پھٹیاں ہوئیاں نے چپٹی نک والا ذات دا حبشی صفت دا غلام او بلال رویا رون دا بولے پیا جناب صدیق اکبر نے خرید کے مصطفیٰ دے قدموں تے لہا کے آزاد کر دیا جناب بلال حضور دے قدموں تے جدوں آئے جسم دے پاچھ لگے ہوئے نے ہڈیاں نظر آ رہی نے گوشت دیاں بوٹیاں لوتڑے دی شکل وچ لمکیاں ہوئیاں نے تے بلال نبی دے قدموں تے ڈگیا روئی جا رہی ہے حضور نے